عبد السلام شیخ الحدیث شیخ القرآن خوب جب خوب لسانا تفسیری تفسیر نوکی علی تی او ممتازا زلا وچوات غماز بیش میرا شاکر دل لری خوارو پولر او برا ہر زائی پری منوارا اے رب اکرا نازل پری رحمتو ناد جنتا لغ پلوری رحمتا مذہب ستا ہوئی مذہب ویلی کی حدیث تا قرآن و حدیث تا مذہب بعد افاما کروی دا بے مذہب ہے جی حدیث بغیر مطلب بے مذہب ہے جی تو گورا غلی را پاسی اکور والوان دعوی وائی مذہب کو بڑا قرآن و حدیث تا ہوئی مذہب مانا سا لار دتلو اگر لار چپائے بانے تلل پکار یسرے اف اللہ فرمائے لی قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحبرکم اللہ وائے نبی دی خلق توایا کتاسو دا اللہ تعالیٰ سر محبت غاڑے مینہ غاڑے ثواب غاڑے طاعت غاڑے کل دا محبت ہو فتبعونی رپا ما پسی راشے فتبعونی اتباسی تلل نو تلل ستوئی عربے کی مذہب مذہب سی لاب دا تللو مذہب دا مسلمان سرے اتباع دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا مذہب دیر آلوی جنن دا بے مذہب ہے جنن مذہب خو قرآن و سنت تے مذہب خو رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تے مذہب اتللو تا فتبعونی قرآن صریح فرمائے حسر فرمائے لو کتاسو دا اللہ صلی محبت کوئے دائی دمینی کوئے نو بغیر دا تابدارے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نن حاصلی ردو باغشا چاہیوے بازی ملنگانی سے پیرانی دانے جو اکڑی چشچانی اغوی زد اللہ بمین کے مستم زد اللہ سرمین کو محبت کو او حالدار چی عقیدہ برباد عمل برباد بیلماز نشری منظم نکی اب پیر سے بھی ملنگی اللہ تعالیٰ فرمائی درو گوئی دا کدا اللہ دا محبت داری چا سر محبت کئی نو دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فتابی دارے براج فتبعو مین چی محبت دا مومن سڑی اللہ علیہ وسلم پتا ودارے پتول بانی وزن بانی ذکا اللہ حکم فرمائے فتبعونی امر او دا نبی صلی اللہ علیہ وسلم دعوی پا بارکی امر فرض دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تابداری پا من فرض قرآن کریم بار بار فرمائے اطیعوا اللہ و اطیعوا الرسول کل فرمائے ان تطیعوه تهتدوا اللہ خبر منے تو آتوی خبر منے تو دا رسول خبر منے او کتاسو دا رسول تابدار شین علی با ہدایت ہدایت بڑی کی حسن بلکہ بار بار فرمائی کل پڑیر قسم سر فرمائی فلا وربی کا دا سنزا لکسن چلے خلق ابو ماننے خلق ویزو مکیم دا پیغمبر اور توائی موز دا آپ پر طریقہ دے عمل دا آپ پر طریقہ دے نا خیائی نمی زمان یودا مذہب فلا دا سنزا قسم دے ستاقورا لا یؤمنون دے خلقو کی ایمان نشیرات لے تر دے حتی یحکمون کا فی ما شجر بینہم تر دے شی پتابا نے با فیصلہ کی بخبلن خطا کی بل اختلاف دے کلچ اختلاف راشی سکت راجی نو آسان خبر دے اختلاف دے نو رازے رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا سنت بانے فیصلہ بو صداقت طریقہ سا جنگ دس ضرورت دے اختلاف فیصلے اللہ و رسول خودلی دی آسانی دی وہ عمل کی راہ افتر ہوئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلدہ فرمائی یادو ساتھ ہے فَإِنَّهُ مَنْ يَعِشْ مِنْكُمْ بَعْدِي فَسَيَرَ اخْتِلَافٌ كَثِيرًا فَعَلَيْكُمْ بِسُنَّتِي وَسُنَّتِ الْخُلَفَيْ الرَّاشِدِينَ زمان رسو کے جو اندی پادشو ہیں نوڑے اختلافات بہم ہیں دیرے ڈلی بھی دیرے اختلاف ہونا چا پسی بز آئے دے اختلاف ہے سلام سنگ کا ہے سنت طریقہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور طریقہ دا صحابہ کرام داوی راتین کے آلے کو نہ اللہ ہم فرمائی یاد ساتے کل چستا سو اختلاف پیدا شی شجرہ بینہ ہوں فیصلہ و بچا کے دا نبی صلی اللہ علیہ وسلم سنت دے با حکمی دے با فیصلہ کا ان کی بیا شرز بھی سمہ لائے جیدو فی انفسیم حرجم مما قضیت خفاو منے گوئے دانے چیرہ مجبورہ ہوں کنی ما خدا نہ من لو پیغمبر پر طریقہ بارے خفکان بنے کہے بلکہ دریم شرط و یسلیم تسلیما پورا وقت آبے منقاد دانے چیرہ سنت امانے بس صرف یو سنت
بائے سڑے بڑے خوشحالی چی صرف یو مسئلے را رہا زم کل کلویم گورے اہل الحدیث دیتا نوی چی او دو ٹکی یا در ٹکی از دکڑی او اس پہ عمل کی نا اہل الحدیث مانسا چی دا شغلی دا حدیث سر علما و عملا دا مانو زان پا حدیث پویا کی او پائے بانی عمل کی اگر یو آدھی مانزا کی نرے طول عبادات و کشتن طول معاملات و کشتن طول جن کشتن دا نبی صلی اللہ علیہ وسلم طریقہ ولی علیوم اکمل لکم دینکم اللہ فرمائے زمگا نبی شکل دنیا نا رخصت شئے نو دین نمگڑے نا دے پرے خیر کہ بعض کارونوں کے نبی سنت دے نہیں دسی نشتہ جرد ولی اللہ فرمائے علیوم اکمل لکم دینکم قرآن کریم شکل ختمو دا نبی صلی اللہ علیہ وسلم دا جن آخری وقتو نا وی فرمائل چندن میں داسل الدین پورا دین پورا رہے بھائی کی اس نمگڑتیاں نا دے پرے خیر دیا دینی پورا بیان کریں دے منتا یا اور رسولوں بلغ ما انزل الیک فإن لم تفعل فما بلغت رسالتهم اللہ فرمائے لے رسولا طول دین اور رسا کٹول دے اور نرسا انو کم چلگ اور رسا ہے باز اور رسا ہے دا زنمان انبیاء إن لم تفعل کٹول دے نہیں رسولی صرف اگی چر دفٹ کا بالفرد ناشتہ دے نمان انبیاء دیو جن لا عائشہ رضی اللہ تعالیٰ عنہ حدیثو کچاز دا زام دا خیالو کرو کہ نبی صلی اللہ علیہ وسلم در دین نصف پٹکڑی دی نو دے سڑی دے لوے افتراو آزم الفرے پا اللہ بانے دے درو دو دے سڑی خود لوے درو دو تک شیعگان ہوئی کہ نبی صلی اللہ علیہ وسلم بازے مسئلے پٹکڑے چکم دا علی زران مبارک نو دارنگی بے دیتی ہوئی اگر چی پخلے نوئی خدا دا عمل دا غاق دا پدے گوا امام مالک رحمت اللہ لے اگر جملہ کی فرمائل من ابتدع فی الاسلام بدعت یراها حسنۃ فقد زعم ان النبی صلی اللہ علیہ وسلم خان الرسالتا چاچی ان نے کار ایجاد کو دین کی بدعت چور دے بدعت بھی دیتا یو کار دے دائے دلیل نشت دائے وجود نشت دا نبی صلی اللہ علیہ وسلم و صحابہ کرام زمانہ کی اور اس تو خلق اغیب دین ہوئی دا دین دا مقصد دے دام دین یا خدای چی دین وقت نا ایلا گدال اور سپیکر شو تیم شو پلان شو دیتا من دین خنو آئے او وسائل کی سب دی دین کی سب دی دینی کری کہ دین وقت ہوئی سواب وقت ہوئی او بیا فقد یراها یراها حسنت دن شیطان دی تے اللہ خولے کل بیدت کی ولی را بیدت کی جیدہ بیدت حسنت دے تک اعتبار مشتا قانونی ہے خیرے کلو میرا دن ذرا ہاں دمرا چاہا خبر کولے نہ پختل اصطلاح کولے شاید شریعت اصطلاح کلو بیدا شریعت کی شکم سیس تب بیدت ہوئی نہ گمراہی رہتا ہاں شر بیتا بیدت نہ ہوئے یہ دینا ہوئے تو پائے کہ بیا بد فخر نہیں چھ بس سب بیدت تو کی خیص تھی خدا مجان ازال بازی دان سلال جو رکھے ہو چی ابھی سڑے ہونا کی تو بدکار کا کامیان سے تنگ تکور گئی رقص و گڑا گئی یروی تاسو بد قویش پخبر دید جمعی بش پیسی اور پا قوالے سرکی انہوں دا بدر حسن دا یہ خکار زان دین تقسیم کرے جب تک ہم بد قویش دیکھی انہوں دا خکار پیر سے وہ دا جمعی بش پیس قوالی تو روکڑی ہو گڑام پکی رقصم پکی تنگ تکورم پکی داوی سواب دے پدید اللہ مارے پت حاصل اور دری آغا حنفی فقہ ملی کی قاضی خان عالم گریم لکی کہ چاہ دا سکار کو اویل چی پدے بانے انسان اللہ ترسی پدے بانے دا اللہ مارے فتح حاصلی گئے ندا کافر تم تو بانے اللہ حاصل ہے یا پیغمبر کس آج امام مالک رحمت اللہ علیہ فرمائے کم سڑی چی دا سے بیدار پیدا کری دعوی کی چی دا مونگا خیستہ کار کرو تیرے دا سے پیدا کری دا مرو ما خامون ہے یو دائی چی لم نے چی لم نے دسرے سروی اختیار ہو رہے سالیانہ دا عرش شریف دے عرش شریف دے عرش شریف دے ادا گیاروی شریف دا تو برا زکاة دے جب دے شریف ہو نہیں چھ زکاة شریف آیت دے شریف نور و عباداتو کم تو آگانی دا آئے جمعی دا آئے طریقی دا دان نجوڑی کری دی دا منزون و طریقی دا دان نجوڑی کری دی جنازو سا طریقی دا دان نجوڑی کری دی چپائے دا قرآن پاک و دا حدیث دا نبی صلی اللہ علیہ وسلم نہ حس دلیل نہیں چکے جیدہ بیدر حسانہ رہے
امام مالک ٹکر دیو تا حسن ہوئی فقط زعما ان النبی صلی اللہ علیہ وسلم خان الرسالہ درے خلق دا گمان دے چھ نبی صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ خیانت کرے پو پیغام رسول پورا دین نے رات سو بید دی تو ہے سیدھا بید دین نبی صلی اللہ علیہ وسلم تو لے نے فرمایا لی بو عمل بے پائے بنے کرو نم بم کول کر نار داو دینو کامل چیو یا مبتلے ہوئی چھ پیغمبر پورا دین نظر آ رسول نہ پورا را رسول پورا اس نیم گڑ دیا بکی نشتا فرمائی حدیث کی امام انشین یقربکم الی الجنت ویبعدکم من النار الا وقد امرتکم بی کم یو شے کم یو عمل چھ تاسو جنت ترسی اور دور نم لرکی نما تاسو بیان کرے اور برکس کم شے چھ تاسو ور